بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ پاک میرے بھین بھائیاں نوں خوش رکھے، آباد رکھے۔ میں امید کرنا میرے بھین بھائی خوش ہون گے، امید ہونی وی چاہیدی اے۔ اللہ پاک اپنی جنات ساریاں نوں عطا کرے۔ کافی دن ہو گیا ولاگ نہیں لایا۔ یوٹیوب توں سانوں 2021 وچ میں آیا ہاں تے نہیں ایڈا چلیا، نہیں چینل۔ چلو، فیر وی رب دا شکر اے، تہاڈے پیار محبت ملدے رہے، اسیں لگے رہے۔ ہن تک کوشش کردے رہے آں، کوشش وی کردے پئے آں۔ وچوں چھڈ جاندے آں، وچوں ہمت ہار جاندے آں لوکاں دیاں گلاں دی وجہ توں۔ بہت زیادہ گلاں سنیاں نیں کچھ۔ تے بھائی کہندے نیں کہ اوہ وچاری سارا دن، عاصمہ ولاگ وی جیہڑی اے نا، ایہہ وی سارا دن باہر لوکاں دیاں گلاں سندی اے، کئیاں دیاں گلاں سندی اے۔ یوٹیوب تے تہانوں پیسے آندے نیں۔ تے بھائی جے پیسے آندے ہون تے اسیں لگاتار ویڈیو ولاگ نہ لائیے، اسیں خوشحالی چ تہاڈے نال ولاگ نہ بنائیے، دسیے۔ اسیں باہر ضرور کریے، محنتاں کریے تے مشقتاں کریے۔ تہانوں دس رہیا ہاں، فیر ایہہ مشقت کردی پئی اے۔ ایہنوں کوئی ضرورت اے؟ سر بیمار اے، سر نوں درد تے بیماری دی وجہ توں جناب اکھاں میریاں وی رہ گئیاں، ایہدیاں اکھاں وی رہ گئیاں۔ تے بھائی اسیں اکھاں دا علاج نہ کروائیے، اسیں خوراکاں نہ کھائیے، اسیں دماغ دیاں خوراکاں نہ کھائیے۔ تے اینے سانوں آندے ہون بوبے، کہندے تہانوں بوبے آندے نیں۔ تے بوبے آندے نیں بھائی، جے کوئی ماڑا موٹا آ ہی جاندا اے، تے پر گھر کلی دے ماسا ماڑا موٹا کوئی اللہ پاک نے کسے کوئی کر ہی دیندا جو وسیلہ۔ تے گھر کلی ساڈی بڑی گندی بنن والی سی، جیہڑا ویکھدا سی اوہی۔ اسیں کسے دا اپنے مہمان نہیں سوا سکدے، اپنے مہمان کتے بٹھا نہیں سکدے۔ میرے کمرے دے دروازے نہیں لگے رہے۔ تے کمرے پتہ نہیں کس طرح کسے وقت جو عزیزاں نے رل مل کے کھڑے کر دتے سی۔ تے ریڑھیاں اتے اوہ نہیں ایڈا کوئی وی۔ تے بھائی جے ماڑا موٹا ہو ہی گیا، آ ہی گیا، ماڑا موٹا مکان کھڑا کر لیا، بنا لیا، بورنگ میرے پانی والی ہون والی کرا لئی۔ تے یار چلو، ایہہ نہیں ہوندا وی تسیں بوبے آندے، بوبے آندے ہون تے اسیں اچھی زندگی نوں کرن دی کوشش کریے۔ استری توں بغیر کپڑے نہ پائیے۔ اسیں بجلی بچانے آں، بجلی بچا کرنے کہ ساڈی استری کی کرنی، استری کی مارنی اے۔ تو کدے بجلی آندی کہ جاندی اے۔ ٹھہر جاؤ اک منٹ، میں فیر بلب بال کے ویکھ لاں، بلب بند ہو گیا میرا۔ بھائی اگے وی کھلار کھلور پیا دا، مکانا ہی اے، کرنا ہی اے گھر دا کم۔ اور بھین بھائی ہن تے میسج گھٹ ہی کردے نیں سانوں وی، ولاگ انہاں نوں پتہ لگ رہیا کہ ولاگ اس طرح ہی اے۔ تے لانا بھائی اس طرح ہی اے۔ ہن نہیں فیر آسرا ہوندا، کچھ آندا ہوئے تے فیر آسرا کریے نا، کرائیے نا۔ کم اے دوسرے کرماں والے پاسے دا۔ ہور تے ہن عاصمہ تھک ہار کے دعا، ہلے وی دعاواں کرے کہ اللہ پاک ساڈے ایہہ چینل چل جان، ولاگ ساڈے چل جان۔ اللہ پاک سانوں اپنیاں محنتاں جیہڑیاں کرنے پئے آں، محنتاں پھل، اللہ پاک پھل تے ضرور دیندا اے۔ باقی ایہہ دیکھدے پئے ہو، میں اج دل کیتا، کافی دن ہو گئے نے کم شروع کیتا، تے میں دل کیتا کہ یار ایہہ وی دسیے نال ہووے، کیونکہ گھر فیر ساڈے ایہی پریشانی، چھنج، لڑائی، کدے ولاگ بنا یا بنا کیوں چھڈیا، کیوں شروع نہیں کردا پیا۔ باہروں اندروں وی، عاصمہ نوں وی کئی ویکھن والے وچ کہندے نیں تسیں لایا کرو۔ تے بس مینوں ہن کہن ڈئی کہ لایا کرو تسیں۔ میں کہیا کی لانا، کی دسے بندہ۔ تے بار بار اوہی رپورٹاں کروا کے آئے آں کل۔ 2-3 ہفتے ہو گئے سی جاندیاں ڈاکٹر کولوں، لاہور ڈاکٹر آندا اے۔ تے رپورٹاں کروائیاں نیں، اوہی رپورٹاں ہر سال دے سال، ہر مہینے دے مہینے اوہی رپورٹاں۔ سمجھ نہیں آن ڈئی کوئی وی۔ معدہ وی تاں ٹھیک اے، سب کچھ تاں ٹھیک اے، رپورٹاں وغیرہ وی ٹھیک نیں۔ بس پتہ نہیں کی گل اے، وجہ اے۔ تے ایہہ کم ہوندا رہیا، کدے ساڈی ماں ہونی کردے رہے نیں، ساڈی مائی ہونی کم کم وی کردے رہے نیں۔ تے چادراں بناندے، مینوں کہندی میں چادراں بنانیاں، مینوں چادراں ملدیاں نہیں، توں بھائی ویکھ لے بنا لے جے بندیاں تے۔ تے چادراں جدوں کڈھنی شروع کیتی، ہن ایہہ چادر 120 روپے دے ملنے۔ ہاں جی، 120 روپے ملنے نیں۔ آہو۔ ایہہ چادراں لیاندیاں کڈھن واسطے، تے مینوں وی دو تن دتیاں نیں۔ ایہہ پہلی اے میں شروع کیتی سی، تے دو ایہدے وچ آ، تے ایہدا تے کم ہی بہت زیادہ میں کہہ رہی آں تے۔ آہ تے کنے دناں چ بننی آ؟ بچیاں دے سکولوں گھلنا آنا، ٹیوشناں تے گھلنا آنا، کھانے پکانے، بھانڈے دھونے، یہ وہ۔ میں انہاں نوں کہیا کہ نہیں، تیرے کول کنے دن ہو گئے شروع کیتی نوں؟ تے کنے دن ہو گئے، 2-4 دن ہو ہی گیا شروع کیتے تے، لیکن ٹائم نہیں لگدا ہے، گھروں گھر دا وی کم کرنا ہوندا۔ آہو۔ ایہہ چادر وی میں لے لئی دی، ایویں پھاڑنیاں نیں۔ تے ایہہ میں اگے کہنی آں کہ لالچ ہوندا ہی آ، لالچ وی یار آ جائے کوئی پیسہ۔ لالچ تے ہوندا ہی آ وی میں کر ہی لواں، چلو جیہڑا کوئی پیسے بن جان گے اوہی سہی اے۔ آہو۔ فیر میں ہن ایہہ اس واسطے کڈھن ڈئی آں کہ اپنے لالچ نوں، ہور مینوں پیسیاں دی ہور وی ضرورت اے، مینوں اپنی دوائی دا وی ہے ہی اے کہ میں اپنی دوائی دوئی وی لینی اے۔ اوہ تے ٹھیک اے، ایہدے وچوں تے میں نہیں لے سکدی جنیاں کہ اچھا۔ ہاں، ایس چادر چوں میں آہو، ایہہ وی دوائی لے لینی آ ہن میں۔ دوائیاں، آہو، کہندی پئی اے کہ چادر چوں دوائی۔ میں ایہہ چادر دوائیاں آندیاں اینے اینے مہنگے آ۔ ہن پچھے کرا کے آیا، 6000 روپے دا اک ٹیسٹ کروا کے آیا، کدے 3000 دے کوئی کروا، کدے کچھ کر۔ تے ایہدا کہ دوائیاں آندیاں، نالے ہن 130 روپے تے 130 روپے ساڈے بچے ویسے لے آندے نیں، کھچن، اوہ کھا جاندے نیں بچے، 130 پا کے زیادہ کھا جاندے نیں۔ ہیں؟ 130۔ تے اک بچہ انج ای کھا روز دے۔ آہ، کھا جاندی اے حرم ہونی۔ تے 130 کی کہندے نیں۔ تے میں ایہہ دے چھڈنی آں، واپس کر چھڈنی آں، بہت زیادہ محنت وی بہت اے ایہدی۔ اچھا۔ تے ایہہ اکھاں تیریاں درد، توں شامی وی کہن ڈئی میری اکھاں درد کردیاں، میرا سر بھارا ہو رہیا۔ کردیاں نیں اور سر وی درد کردا تے کم ہور وی بہت زیادہ کرنا ہوندا اے۔ گھر دا ای نئیں کم مکدا، ٹائم بہت تھوڑا اے۔ آہ، وی اللہ سپردی اے۔ ہاں، دیکھ لیا، اوہ لے گئی تے تیرا ای فائدہ اے۔ تے میں کہیا وی اے، میں میرے کول ٹائم نئیں ہونا۔ کڈھ لے، کڈھ لے، کوئی گل نئیں۔ آہ وی چھوٹے بچے آ، چھوٹے بچیاں کتھے ہونا۔ کیتی دیاں تے ہے نا، اسیں ایہہ والیاں محنتاں کیتی دیاں نیں۔ جاچ ہے سی تے چلو پھڑ لیا وی چل کوئی گل نئیں، کڈھ لینے آں فیر اپنے ہتھ۔ آپ اوہ جو کیتیاں، فیر ایہہ نئیں نا کوئی رولا شولا کم والا، تے ہن بچیاں نے تاں جو جو کم وی ودھدے پئے نیں، کپڑے ودھدے دھون والے۔ ٹیوشن گھلیا، ہن اوہناں نے فیر آ جانا، ہن شام دی روٹی وی ہجے پکانی اے، وی کوئی پتہ نئیں کی پکانا کی نئیں۔ تے اوہ میں بچے گئے تے میں ادھا گھنٹہ بیٹھی آں تے میں فیر میں کوئی اپنا کم لگی آں کرن، ہانڈی روٹی دا۔ آہ ویکھ لو، ایہہ نکے نکے ٹانکے نا، ہیں؟ ہاں جی۔ ٹانکے لاندے رہنا، لاندے رہنا۔ تے ایہدے چ کنیاں چادراں ہن؟ ایہدے چ دو چادراں ہجے، ہجے اک نئیں نکلی تے دوسری میں کس طرح لانی اے۔ ایہدا کم بہت زیادہ اے، دیکھو۔ ہجے تے ایہہ کتے ایڈی چھیتی نکلنی اے۔ 8 دن تے ہجے ایہنوں لگ جانے نا، ایہہ فل ای شروع کیتا دا پہلاں۔ تے بھائی، ایہہ ساڈے نواز ہونا، اوہ سانوں وی آہندا ہوئے تے اسیں نا اپنے دس دئیے کہ ایہدے بوٹے لان ڈئے آں، ایہدے ساڈیاں کیاریاں بندیاں پیاں نیں، ساڈی بڑی خواہش اے ساڈیاں کیاریاں بنن گھر۔ اک اوہ نا چڑیاں دے اوہ رکھیے، کوئی چھوٹیاں چڑیاں، طوطے، کوئی گھر رونق ہووے۔ تے ساڈا وی دل کردا اے، نواز ماشاءاللہ، تے نواز ہونی ہن صرف اوہناں نوں پتہ نا، چینل توں آندا اے تے چینل دا وی کم کردے رہندے نیں، ہور تے سارا دن ایہی فنبھنیاں پاندا رہندا ادھر، ادھر، ادھر۔ اسیں بھائی نئیں، ایہہ ساڈا ولاگ بندا۔ میں باہر ہوندا تے ہور وی کماں کماں والے پاسے میرا دھیان رہندا اے۔ ہن یقین کرو، 1000-1500 روپیہ جیب چ آندا تے 1000-1500 دا گھر سودا وی، کوئی چیز وی ایڈی کوئی نئیں آندی ایڈی خاص، تے مک وی جاندا، سمجھ نئیں آندی، پتہ نئیں لگدا۔ میری گل سنو، ہن گھر دے سودے ختم ہوئے آ، اوہ وی لیا کے دیو۔ آہ، پر اوہی نا، آندا تے پتہ نئیں لگدا کہ چلو۔ آئل، مرچاں ہور۔ روزانہ کوئی لیاندا رہے نا کوئی آئل اول تے پیالاں بول سکے۔ لون مرچاں ہور چیزاں وی ختم ہوئیاں نا، سارے مصالحے مسولے، کوئی چیز نئیں ہیگی، اوہ وی لیا کے دیو۔ ہاں۔ روزانہ ورتیا گیا تے ہن فیر اللہ ای سپرد۔ نالے میں سوچدا میں ہن وی کوئی حساب کتاب جے لگے کوئی پیسہ تے میں لائی آں کوئی بھنڈی دا وی ویچی، نال ای لنگھ جاوے ٹائم۔ آہو، ہن ضرورت تے تے ہے۔ دانے والی گل توں کرنا، دانے دے وی لوکاں نے لے وی آندے نیں گھراں چ اپنے۔ لوکاں نے لے لینا تے دانے وی لے کے دیو، چلو بہتے نئیں تے تھوڑے تے لے دیو۔ آہو، 5-6 من تے ہون۔ دانے ہون گے تے چلو جدوں دل کردا اودوں بندہ پیہہ کے تے روٹی تے پکا کے کھا لیندا نا، ہانڈی ہوئے نہ ہوئے، لون مرچ نال روٹی کھا لاں گے۔ آہو، ہاں۔ کوئی ٹماٹر، کوئی پیاز، کوئی آنڈا بھن کے تے کھادا جاندا، پکا جاندا۔ آٹا ہوئے۔ آہو، آٹے دا ایہہ فائدہ تاں ہوندا دانے دا۔ اوہ کنے کو فیر ترلے پاندے رہنا وی آٹا ہے نئیں تے لے آؤ، لے آؤ، دانے ہون تے چلو پیہہ لاں گے، پیہہ لئیے کڈھ کے۔ چلو میں کہیا سانوں وی اللہ دے گا، ساڈا وی رب وارث۔ تے بھین بھائی، باقی نا دانیاں والی وی صلاح کردے پئے تے بس اس طرح ای آ جی۔ ایہہ کوئی ولاگ، خیر ایہی ولاگ ڈیلی روٹین ہوندی اے بھائی، خیر کی دسنا اے۔ تے ایہی جھکدے آں، اسیں نئیں دسدے وی یار کی بار بار دسنا اے۔ رکشے رکشے دا باہر میں بناندا ای نئیں، سواریاں لیڈیز زیادہ ساریاں رکشہ اڈے تے کھلا چھڈنے آں۔ تے رکشہ ڈرائیوراں نی اسیں بناندے نئیں، رکشہ ڈرائیور وچ کئی بناندے، کئی بہتے ایہی کہندے، رہن دے یار، کی بنانی اے نا۔ میں نئیں بناندے، نہ بناؤ، میں نئیں بھائی بناندا، لوکاں نی نئیں بناندے، نہ بناؤ۔ میں لوکاں اک دو واری مینوں کوئی نہ کر، میرا دل ای پھکا پے جاندا، نئیں بنانی۔ اپنی بناواں گے، اپنی فیملی، اپنے بچیاں دی بناواں گے، نئیں بناندے کسے دی۔ اس طرح ٹک ٹاک تے فیس بک تے اپنی مرضی نال اپنیاں بھاویں لاندے رہن۔ تے اس طرح نئیں۔ فیر اس توں بعد فیر ہویا کہ رکشیاں زیادہ بیبیاں سواریاں، لیڈیز سواریاں، فیر نئیں بنائی دا ولاگ نئیں شروع کیتا۔ تے چلو آ گیا ویہڑے دی مٹی مٹی کڈھانی اے باہر، ویہڑے دی صفائی صفائی کرانی اے۔ دیکھ سکدے او کنا پیا ڈھیریاں شیریاں جداں بور بور مٹی کڈھان والا۔ بس تھوڑا میں سلو مستری مستری ہویا پیا، مستری وی ہتھ نئیں پھیران ڈیا، اوہ وی میں نکل گیا ہتھوں باہر، ہن اوہ کتے ہور کم لگے رہے نیں۔ تے میں چلو آندے ایہہ کرنا اے۔ ساڈے ماشاءاللہ نار دے پھل جیہے پئے رہے ہن تے نار دے پھل بچیاں نے لاہ لینے، باہروں ای بچے، ساڈے بچے نیں باہروں ای آندے رہنا ایہناں نال کھیڈن۔ جدوں ساڈے گھر آندے نیں، آسمان اوہ آندی اے باجی اک ڈرپ شرپ لان واسطے، تے اوہ نال لا، ایہہ اک نار ماشاءاللہ ساڈا بچے ہن وی بچے رہے لوکاں دے۔ ایہہ دوسرا پھل اے ساڈے۔ آہ، کوئی چیز نئیں نظر آن ڈئی، کوئی پھل نئیں نظر آن ڈیا۔ اوکے۔ ہاں؟ پھل ہور وی پیندے پئے نیں، اوہدا تلوں نا اوہ مٹی کڈھو اوہدے نیچے اوہنوں۔ آہو، مٹی تے میں کراں تے کھاد کھود بنائی، میں لگا۔ ہاں جی۔ آہو۔ کیاری بناؤ گے، پانی دیوو گے تے فیر ایہہ زیادہ پھل لگے گا۔ اوئے میرا اپنا شوق اے یار، گھر پودا پودا لائیے کوئی اپنا نا، پھلاں پھلاں والے کوئی، آہ مٹی دا کریے بندوبست۔ کافی دن ہو گئے، ہن مستری فیر اک وار پچھے پینا پیا۔ میں انج فون تے میرا رابطہ ہوندا رہندا، انج بھاویں سارا دن کدے کم تے گئے ہوندے نیں تے ملدے نئیں۔ ہن میں اوہناں مگر آپ جانا کتے مگر دوڑ لا کے نا، تے اوہنوں بلانا، کہنا کہ کڈھا یار، ایہہ لیول لوول کر کے دے، مٹی آپ ای بس چک کے کر لیندے باہر، پر لیول تے کر کے دیندا، کنی کنی کرنی اے، کتھوں رکھ کے کرنی اے، کی حساب کتاب۔ ایہہ ڈھیریاں ڈھوریاں فالتو مٹی اے، اتے آپ ودھ پے گئی۔ ہاں جی۔ نالے ایہہ باہرلی دیوار دور وی چلو آہستہ آہستہ کراں گے فیر۔ بھین بھائیو، ایہہ حساب دا ایہہ وچوں ایہہ چھڈیا ہویا سی۔ تے جے آندے سانوں آندے ہون تے بھئی اسیں دسیے کم نا کوئی، دسیے سی ساریاں صفائیاں اک واری کرواندے۔ تے بس گلاں دیاں نظراں دے وچ، اللہ پاک نظراں توں محفوظ رکھے، بد نظراں توں میرے بھین بھائیاں نوں ساریاں نوں اللہ پاک اپنی پناہ وچ رکھے۔ تے ایویں لوکاں دیاں گلاں دے نظراں دے، ہیں بھئی، نظر بدی بڑی اے، گلاں ای بڑیاں، ماڑا بندہ جو کر ای لے کوئی کم تے گلاں ای نئیں چھڈدیاں۔ حسد خوری تے ایہہ حسد خوری نظر چ اسیں بہت زیادہ چکر چ آ گئے آں۔ سانوں گھر پتہ لگدا رہندا اے تے گھر کی سانوں محسوس ہوندا وی رہندا، پتہ چلدا رہندا اے۔ ہن ساریاں گلاں ولاگ چ نئیں دس سکدے اسیں۔ کی کی ہوندا پیا اے، بچیاں نوں ڈر، خوف تے چیزاں مگریاں چلیاں جاندیاں نیں۔ باقی کپڑے ٹکے جاندے پئے نیں ایہناں دے، بڑا کچھ، بڑا حساب کتاب اے۔ تے اللہ پاک دی راہ چ نذر نیاز جنی ہوندی پئی اے، کرنے پئے آں اسیں۔ اللہ پاک اپنیاں پناہواں چ رکھے، خوش، دعاواں یاد رکھیو بھین بھائیو۔ ساریاں گلاں، کچھ پرسنل گلاں ہوندیاں نیں، نئیں کردے ہیگے ولاگ چ۔ تے جھگڑے ہوندے نیں، کئی ولاگ ویکھدے وی نیں، کی دسیے تہانوں۔ اوہ ایہہ حساب کتاب اے۔ تے ہور بھین بھائیو، کمنٹ کر کے دسو، میرے سارے بھین بھائی، میں اوہناں واسطے دعا گو آں، جیہڑے میرے رابطے رہندے نیں، رابطہ کردے نیں، حال چال پچھدے رہندے نیں، سارے میرے ذہن چ نیں، یاد کردے رہی دا اوہناں نوں، فون تے گل نہ ہوئے وکھری گل اے، تے یاد یود کردے رہی دا۔ اللہ پاک تہانوں ساریاں نوں خوش رکھے۔ اور میرے بھین بھائی جنے وی ہے نیں۔ رہن دے، نئیں ہوندا پیا تے نہ۔ آہو، ہن میں روٹی the time ہو گیا تے اتوں شام پے گئی اے، 5 the time ہو گیا تے میں چادراں لے کے بہہ گئی آں۔ میں چھڈاں، میں دفع ماراں، میرے کول نئیں ایہہ نکلدی پئی۔ چل رہن دے، نئیں ہوندی پئی۔ ایویں اللہ میاں دے۔ میری اکھ خراب نا، مینوں پتہ اکھاں کھچی لگدی پئی اے مینوں آپ، میں ویکھنا پیا، مینوں کھچی لگدی پئی اے۔ مینوں پتہ۔ کنا ایہہ وی بڑا نکا نکا چین مین۔ ہوندا اے، کردا رہیا میں، اوہ اک ٹائم ہوندا، ہن بچیاں نال نئیں ہوندا پیا، تے کہنا اوہ وی ٹینشن پکان دی روٹی۔ ہن ایہہ چادر توں کردی رہی تے توں مینوں کہندی وی روٹیاں لے آیو، ہیں۔ تے 150 دیاں روٹیاں، 150 دیاں 10 روٹیاں آئیاں۔ 150 دیاں 10 روٹیاں۔ 150 دیاں روٹیاں کھوا لو۔ اجے پیسے تے آئے کوئی نئیں چادر دے۔ تے روٹی کھا لینے آں 150 دی۔ آہو۔ نئیں، اوہ کلی روٹی، سالن سولن پکانا اے۔ میں آپے ہور کوئی کم کر لاں گی۔ میں کتے ہور سکول چ لگ جاواں گی، کتے ہور ہاسپٹل لگ جاواں گی اپنا کم کرن واسطے۔